تو یا اللہ جڑا ہور اچھا بولے اپنے مرشد نال عمرہ کرن چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھا بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جائے ان مہربانی ذوقے تے کو رکھے گا تے سنے گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین کملی والے آقا نے عرض کی تھی یا رب العالمین میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے کملی والے آقا نے عرض کی تھی یا اللہ میری عبادت بھی تیرے واسطے یا اللہ سارا کچھ تیرے واسطے اللہ نے فرمایا کملی والے تو میرا محبوب ہو کے تو میرا یار ہو کے تو قربانی بھی میرے واسطے رکھی ہے تو نماز بھی میرے واسطے رکھ دیتی ہے تو عبادت بھی میرے واسطے رکھ دیتی ہے تو سارا کچھ میرے واسطے رکھیا ہے پھر میں رب ہو کے کہنا وہاں ورفعنا لک ذکرک پھر میں رب ہو کے کہنا وہاں علم نشرح لک صدرک میں رب ہو کے کہنا وہاں انا فتحنا لک فتحا مبینا اللہ فرمایا مقدی مقادمہ کملی والیا یہ تو سارا کچھ میرے واسطے کیتا ہے میں رب بھی جو پیا کرنا ہاں کملی والیا تیرے واسطے پیا کرنا ماشاءاللہ میں پچھوں محافل تو تقریر کر کے آیا ہوں تے ہون تو آڑے کو حاضر ہاں تاں تھوڑا جنہ لیٹ ہو گیا ماشاءاللہ میرے بھائی عبداللہ سون والے بڑا پیارا سون چلا رہے ہیں اللہ میرے بیر دے کاروبار دے اندر مزید برکت نزول فرمائے اتو بلان والے ریحان بھائی ہون چلان والے عبداللہ بھائی ہون پڑھن والا بھی عبداللہ ہوئے تذکر مدینے والے دا ہوگئے تو صدور کیوں نہ ہوئے تھکے دنینا بھائی جنہوں سمجھ آئی اللہ فرمایا کملی والیا عبادت نماز روزہ حج زکاة تو آنا تے جانا سارا کچھ میرے واسطے دکھیا میں رب بھی جو پیا کرنا وا کملی والیا پھر تیرے واسطے پیا کرنا وا جنہوں سمجھ آئی اچھا بولو سبحان اللہ عاشق نے کلم اٹھائی دے کلم اٹھا کے آخدائی یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری ایک منٹ میں موڑ شیر واپس والانا ماں ہاتھ چوکے کہنا ہے میں پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری ایچھے ہاتھوں میں ایچھے سرندہ ٹڑلا کہنا کمری والیا تیری کیا بات ہے کمری والیا تیری ہاتھ چکو سجے کھبے بکھو جڑا ہاتھ نہیں چکو دا نا دا سہارا کرابے تو ان پوچھو تیرا دل نہیں کرتا رب دے حبیب نو کہن دے کملی والیا تیری جالیو تو انہوں حضور نے اپنے ذکر دا صدقہ اچھا بنایا ہے تسی بھی اچھا بہ کے ہاتھ چوکے بولو سرور انبیاء تیری بے کملی والیا تیری انجی ہاتھاں دے جڑے بنا کے کہنا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء
अंबिया तेरी सरवरे अंबिया तेरी क्या बात है रहमते दो जहां एक तेरी ज़ात है हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी। मैं देख रहा मैं कुछ हिबाब नहीं हाथ चुक रहे जिन्ना चुके उन्ना वास्ते तो मिठी जी गल सीने ठंड पै जावे कि जिन्ना नहीं ना पढ़िया उन्ना वास्ते फिक्र देन लगा। दुनिया की मिसाल देना जल्दी समझ आ जाओगे। बंदा काम तो थके आया होवे ना शाम का वेला होवे ते भुख भी बड़ी शिद्दत दी लगी होवे बंदा घर आके अपनी मां भैन बेटी नूं आखे कि रोटी लैके आ और रोटी लैके आवे तुसां हाथ चुक पढ़े ना कमली वाले तेरी क्या बात है। जिन्ना नहीं पढ़िया उन्हां वास्ते लम्हा फिक्रिया जिन्ना पढ़िया उन्हां वास्ते खुशी वाली गल। तवज्जो मेरे पर रखिया जे बंदा काम तो थके आवे ते थके आके आ रात नूं अपनी मां भैन बेटी नूं कहंदा है जिन्ने साल रोटी बनाई होवे ना कि जा मेरे वास्ते खाना लैके आ। औरत खाना लैके आवे सामने खाना पिया होवे बंदा पहला लुकमा लगावे तो भुख भी शिद्दत दी लगी होवे ते सालन भी कमाल दा बनया होवे ते बंदा पहला लुकमा लगा के कहंदा अज ते मजा ही आ गया है अज ते कमाल दा साधन बनया है ते कोल खलो के ना औरत खुश हुंदी है मुस्कुरांदी है। बंदा पुछ के आखदा तारीफ खाने दी है ते खुश तो पई हुंदी है ते औरत बोल के आखदी तारीफ भावें खाने दी है बना के ते मैं लेके आई हां ना। ते अज तुसी इत्थे बैठ के कहंदे हो कमली वालिया तेरी क्या बात है कमली वालिया तेरी क्या बात है सरवरे अंबिया तेरी क्या बात है। अरशां ते रब राजी हो जाएगा नाला चौंक वाले को थोड़े जेहन च ख्याल आ सकता है तारीफ कमली वाले दी असां क्या कमली वालिया तेरी क्या बात है। अरशां ते रब क्यों राजी हो गया अग कुदरत दी आवाज आंदी है तारीफ भावें कमली वाले दी बना के ते मैं भेजिया है बना के ते मैं भेजिया है ना। हुण जेड़ा चाहता है ना रब राजी हो जाए इंज हाथ खड़ा करके आखेगा क्या बात है। इसे वास्ते कहने यूं तो सारे नबी मुहतरम है मगर सरवरे अंबिया तेरी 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 रहमते दो जहां एक तेरी ज़ात है हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी। आदम अलैहिस्सलाम दी भी बड़ी शान है नूह अलैहिस्सलाम दी भी बड़ी शान है शीश अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इब्राहीम दी भी बड़ी शान है इस्माईल अलैहिस्सलाम दी भी बड़ी शान है इसहाक अलैहिस्सलाम दी भी बड़ी शान है याकूब अलैहिस्सलाम दी भी बड़ी शान है हजरत यूसुफ अलैहिस्सलाम दी भी बड़ी शान है हजरत मूसा अलैहिस्सलाम दी भी बड़ी शान है दाऊद अलैहिस्सलाम सुलेमान अलैहिस्सलाम ज़करिया अलैहिस्सलाम शुएब अलैहिस्सलाम यहया अलैहिस्सलाम हजरत ईसा अलैहिस्सलाम इन्हां दियां बड़ियां शानां होने लेकिन नबी भी कहंदे रहे सरवरे अंबिया तेरी सरवरे अंबिया तेरी कमली वाले तेरी क्या बात है रहमते दो जहां एक तेरी ज़ात है हबीब खुदा तेरी हबीब खुदा तेरी क्या बात है रहमते दो जहां एक तेरी ज़ात है। सुनामा किंज दी रहमत है कमली वाला ठक्के ते नहीं ना भाई जड़ा फ्रेश बैठा है वो बोलो सुभान अल्लाह अल्लाह ताला सलामत रखे। रहमत दो जहां एक तेरी ज़ात है किंज दी रहमत कमली वाले दी ज़ात साडे वास्ते आई। अदराते ग्रामी तो जो रखा जे गल बड़ी बड़ी करन लगा मामा
اللہ نے پہلی امتوں کسی نہ کسی چیز تو منع کیتا روکیا فرمایا فلانا کام نہیں کرنا فلاں کام نہیں کرنا فلاں کام نہیں کرنا اگر انہوں نے صرف ایک نافرمانی کیتی اللہ نے کسی تے عذاب نازل کیتا کسی دیاں شکلاں بدل دیتیاں کسی نو پھندر بنا دیتا کسی نو سور بنا دیتا کسی نو ہاتھی بنا دیتا ساری نے شکلاں بدل کے رکھ دیتیاں جنہ جنہ نافرمانی کیتی آسان کر رہا اللہ نے فرمایا یہودیو ہفتے والے دن دا ادب تے احترام کرنا ہے اس دن مچھلیاں نہیں پکڑنا صرف ہفتے والے دن یاد رکھیا جے اللہ نے ساری امتوں ایک نہ ایک دن دیتا عیسائیاں نو اتوار یہودیاں نو ہفتہ سانو مسلمانوں نو جمعہ عطا کیتا ہے اللہ نے فرمایا یہودیو ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں ادھروں اللہ دا حکم مچھلیاں نہیں پکڑنیاں ادھروں ہفتے والے دن دریا دے وچ مچھلیاں بھی چوکھیاں ہوندیاں سن او مچھرے جدوں مچھلیاں ویکھ دینا کہ ہفتے والے دن نہیں پکڑنیاں تے ہفتے والے دن مچھلیاں ہوندیاں بھی بہتیاں نے مفتی احمد یار خان نمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نعیمہ دے اندر لکھ دے نے کہ ہفتے والے دن مچھلیاں تاں زیادہ ہوندیاں سن کہ ساری مچھلیاں کٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت واسطے جاندیاں سن جس مچھلی نے یونس علیہ السلام نو اپنے شکم دے وچ رکھیا سی پھر میں نے عشق دے وچ کہہ لین دیو تھوڑی سبحان اللہ دسنا تانوں کنا سمجھ آئی تے کنا عشق لے کے بیٹھے ہو یونس علیہ السلام نو مچھلی پیڑ دے وچ 40 دن رکھے تے ساری مچھلیاں کٹھیاں ہو کے اس مچھلی دی زیارت واسطے جاندیاں کہ انہاں نبی نو پیڑ دے وچ رکھیا پھر مینوں کہہ لین دیو جس ماں نے 9 ماہ اپنے شکم دے وچ نبیاں دے امام نو رکھیا ہوے گا پھر مننا پوے گا عرشاں تو فرشتے بھی اس ماں دی زیارت واسطے آندے ہون گے عرشاں تو فرشتے بھی اس ماں دی زیارت واسطے آندے ہون گے المختصر منو وقت دا احساس ہے انہاں ہفتے والے دن مچھلیاں پکڑ لیاں اللہ انہوں تے عذاب نازل کیتا یہودیاں تے اللہ نے او قرآن دے اندر گل فرمائی پڑھا قرآن جے بولو سبحان اللہ اور اچھا بولو تھکتے نہیں نا بھائی نہیں تو ہی 3-4 کے ہو اجی چپ بیٹھے اچھا جیڑا جیڑا تھک گیا ہے نا وہ ہاتھ چکے بولو سبحان اللہ چلو ہن میں کچھ نہیں کہتا جڑا ہن فریش بیٹھے نا جڑا چاہندا ہے کہ سرکار دا ذکر ہو ہوے او انج ہاتھ کھڑا کر کے بولو سبحان اللہ اللہ تعالیٰ سلامت رکھے کہ آباد تواڈی ماشاءاللہ اجے بھی سرکار دے ذکر وچ فریش بیٹھے ہو حضرات گرامی اللہ نے قرآن اندر اور رنگ پیش کیتا سنیں گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدُوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين اللہ نے فرمایا اسا یہودیاں نے کیا یہودیوں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں لیکن مچھلیاں پکڑن تو بعد نہیں آئے اللہ فرمایا میں انہوں نے کیا کونو قردة خاسئین اللہ نے فرمایا میں نصاریاں نے آکھیا جنہ میری نافرمانی کی دی تسی بندر بن جاؤ او سارے ذلیل بندر بن گئی میرے نبی دا کلمہ پڑھن والے دیکھ میرے نبی دی کنج دی رحمت کام تو یا کے شیشے سامنے کھڑا ہو کے نوجوان اکھاں بند کر کے سوچ میں کل رات کتے گزاری اکھاں بند کر کے سوچ میں پرسوں کیڑا گناہ کیتا ہے اکھاں بند کر کے سوچ میں پرسوں کنے کو گناہ کیتے ہیں اکھاں بند کر کے سوچ اج وکھنیاں نمازاں پڑھیاں ہونے اکھاں کھول کے شیشہ بیٹھ کہ تیری شکل حجہ بھی نہیں بدلی پھر تینوں مننا پوے گا تیرا کوئی کمال نہیں اگر تیری شکل نہیں بدلی حضور دی رحمت صدقہ بچی اگر ساڑھی شکل حج نہ بدلی اپنی ایمانداری اندر سارے سارے سمجھدار پڑھے لکھے عقل مند بیٹھے ہو او کیڑا گناہ جڑا ساڑھے بیٹھے او ویکھو کیڑی بے ایمانی جڑی ساڑھے بچے نہیں کسی جاندی لیکن جے ساڑیاں شکلاں حج بھی چہرے تے نور ہے نا یہ ساڑھا کوئی کمال نہیں ہے حضور دا کمال ہے
حضور دا کمال ہے ساڑیاں شکلہ ہاں جے بھی سلامت نے ان چلیے پھر موڑ واپس رحمت دو جہاں اس بات سے کہنے گا رحمت دو جہاں ایک تری ذات ہے حبیب خدا تری